دے صفحہ نمبر 112 دے اوتے حوالہ موجود ہے میرے سونے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے جلے آمد ہوئی ہے عامر یمنی یمن دے راون والا میرے پاک نبی دا غلام بت پرستا بتوں نو سجدہ کرن والا بتوں نو خدا منن والا بتوں دے اگوں جھکن والا قبلہ ایندے گھر دے اندر ایک بت سویرے شام بت دی صفائی کریا اودے بعد بت دے اگوں جھک ونیا ول اودے اگوں فریاد کریا ایندی اک لڑکی ائی جڑی بیمار ائی تھی نبی دے نوکر رسول اللہ دے غلام در دل دی کھڑکی کھول گا اج قبلہ سا پتراں دے نال پلاٹ پے کرے نے اج پتراں دے نال زمین چ کرے نے او نبی دے نوکر پٹواری پچھے بابا تیری تھی وی اے کوئی نا اے رسال بڑا کریا دے کوئی نا تھی آئی مر گئی او میں آکھا بابا حیا کر حیا کر اللہ دی جباری تے قہاری کر ڈر دید حق نہ دبا دید حق نہ کھا دید حق تو ادا چ کر مرد قبر چ باد جوے سے زہرا دا بابا پہلے آسیا میرے پاک نبی دا غلام حضور دا کلمہ پڑھن والے ہو او دیا دیا او دیا میرے پاک نبی دا غلام انہاں کول پوچھو جنہ کو خدا نہ تھی دتی نہ پتر دتے روندیا عرض کرے دیا ساری ساری رات گزروے دیے اتے میاں محمد صاحب رحمت اللہ علیہ آسمان در منہ کر دے رو دے عرض کیتے اک نانا ہو گیا
ماس باندے لگے پے ہوے نا کھیر پیندے لگے پے ہوے نا تے حسین تیری عظمت کو لکھاں کروڑا سلام کرا اج سویڈن دے ملک والے نے قران دی تھال آڑی تے اج ساری حکومت دی غیرت چپ او نبی دے نا کرا اس قران دا قبر پوچھنا تے کربلا دے کر امام حسین کو پوچھ شاعر دے